مسئلے بنیا لانتیاں دا، جس لئے عاشق نے اس لانتی کتے پونکدے نو ماریا ہے، اسی طرح تیرے ملک دے اندر ہن بھی چل رہا ہے، ہزاراں پونکے، ہزاراں نبوت دے دعوے دار، حضور دے گستاخ پہ پونکن، قانون ستا ہے، کوئی حرکت نہیں کرتا، کیونکہ وہی یہودی دا قانون ہے۔ اور جدوں کوئی عاشق دیوانہ اٹھدا ہے، شیر محمد نیازی ورگا جویں غازی علمدین شہید نے کیتا، شیر محمد نیازی نے ایویں ماریا عارف اقبال پٹی نو تے جناب جج نو، تے ہن پھر آ گئی گورنمنٹ جناب حرکت دے اندر تے فوراً پھڑ کے اندر بھی کیتا تے پھانسی دے آرڈر کر دیتے۔ معلوم ہویا جویں اس ویلے کافراں انگریزاں دی حکومت سی، حکومت ہون بھی حال ہے اسی طرح کافراں تے انگریزاں دی بھی، پر فرق اینا ہے اس لیے چٹے کافر سن، ہوں ذرا کالے کافر نے، کہڑے؟ ہوں جنرل مشرق جیسے تے اج دے ججاں جیسے کالے انگریز نے، اس لیے سن بھورے انگریز، فرق رنگاں دا ہے، وہ بھی کافر سن، ہے وہ بھی کافر نے۔ خدا دی قسم کر کے نا او سن لو بابا گیا دل، مینو قسم خدا دی غازی علمدین شہید ایک نہ سمجھا جے کملی والے دے ہزاراں غازی علمدین کو پھر دے دے۔ میری اکھاں دے سامنے توجہ بھائی، میری اکھاں دے سامنے عارف اقبال پٹی نے عیسائیاں چھڈیا جنہیں گالاں دتیاں حضور نو، میں اس لیے کوٹ دے اندر موجود سا، سارا ماجرا ویکھیا، بد نظیر دا دور حکومت سی، پورے زور شور نال برطانیہ امریکہ اتنے موجود سی، وکیل انگریز آئے سن، انگریز وکیل میں اکھاں نال ویکھے نے، دو چوڑیاں نو چھڑاون واسطے کون آئے؟ پوری یورپ حرکت آ گئی، اور ساڈے دلے تے دلیاں بغیرت تے بغیرتڑیاں یہودی تے یہودڑیاں یہ سارے کٹھے ہو کے انہاں سور دے بچیاں نے ججاں نے فقیر دی اکھاں دے سامنے 50 عاشق اس ویلے حضور دا کوٹ دے اندر موجود سی، ساری کاروائی دیکھی، ایک تھردار سیف اللہ جناب کوٹ خواجہ شہید دا مینو رو کے کہن لگا چشتی صاحب اگر میں اس ویلے کوٹ دے اندر ہوندا مینو کسے کتی چکیا سی تے جج نو گولی نہ ماردا۔ اکھاں دے سامنے ہر وقت برطانیہ دے جناب آرڈر آ رہے ہیں اور سپرنٹینڈنٹ جیل میں وقت پیا رہا ہے کہ خبردار یہاں دو چوڑیاں کچھ نہ ہونے پائے، ہر چیز کھواندے پیاندے رہو، اور فوراً باعزت بری کر کے کوئی یک طرفہ فیصلہ کیتا گیا ہو، کوئی دلائل کی سماعت نہیں کی گئی، یک طرفہ فیصلے دے اتنے انہاں دو چوڑے رحمت مسیح تے سلامت مسیح نو اتوں گورنمنٹ پاکستان نے جہازاں تے بٹھایا اور برطانیہ بھیج دیتا۔ معلوم ہویا گورے انگریز ٹر گئے تے کالے انگریز آ گئے، انہاں غازی علمدین شہید نو ہتھ کڑیاں لائیاں سن، اے اج حضور دے عاشقاں نو ہتھ کڑیاں لاندے نے۔ اے کالے کافرو، او یہودیو، میں تانوں آخری غازی علمدین شہید دا پیغام سنانا۔ غازی تو پوچھا گیا غازی کیوں ماریا راجپال نو؟ غازی فرمان لگے میں اس واسطے ماریا ہے کہ جس ملک دے اندر میرے مصطفیٰ دے خلاف سازشاں ہون اس ملک دے اندر امن نہیں رہ سکتا، میں کیا جڑا فتنہ پہ پاندا ہے اینو ختم کر دیتا جائے تاکہ اس ملک دے اندر باشندے امن دی زندگی گزارن۔ معلوم ہویا غازی علمدین دے فرمان دے مطابق جس ملک دے اندر کملی والے دی توہین ہوئے کبھی امن سکون ہو سکتا؟ کالے کتےو، کالے رچھو، یہودی ڈنگیاں ٹوپیاں والے شیطانوں تے ابلیسو، کسے کتی نسل نے جی ہے تے جو کوئی پیو کا پتر تو فقیر ہاتھ کری مارے، تمہوں میں دسا غازی لکھے لگے پھر دے گے۔ کالے کافرو، تسا اسی طرح فتنے امن کنے والے رات نو جاگتے ہو اور رات گولیاں چلتی رہی کہ نہیں؟ سو کے رکھو
رب سونا برباد نہ کیتا پھر آخیا جی تسا کی آخیا اصا حضور دی گستاخی سن کے امن نہ لواں گے آئے دن کوئی چوڑا پیا پک دے کوئی کیڑا پیا پک دے کوئی جنگل پیا پک دے کوئی ایم پی پک دے کوئی ایم ایل اے پک دے مینوں قسم ہے اولا شریف دی جس ملک دے اندر کملی والے دی گستاخی ہوے اس ملک کے امن ہو سکتا کر کے بتاؤ جڑے کوٹھیاں بجو لیتے نے میں بجو کو نہ سمو آرام دی نیند جی تمہوں رب نے چپ کے پٹھا نہ پیتا تو میرا نام بچا جے اگر امن چاہتے ہو تو مستفا دی عزت بچاؤ حضور دی عزت نال تہاڈی عزت بچ سکتی ہے ورنہ نہیں بچ سکتی جاؤ لکھ لو اور میرا فتوا ہے جن جج بیٹھے نے سارے کنجر نے تین سارے اور جنرل نے سارے کالے کافر نے بولو کون ہے اگلے دن نے دھیاں اپنی بھیجیاں نے اتنے سٹنی سٹنی پتہ نہیں کی بلا سڈنی سڈنی اتے اپنی بھنوں بھیجیاں نے آخیا کچھیاں پا کے ترن کا مقابلہ کرو جنرل دیا بھنوں کرنل دیا بھنوں بریگیڈیئر دیا بھنوں کیونکہ بھنوں مشترکہ نہیں ہوتی بولو تو صحیح اپنی بھنوں بھیجیاں نے کچھیاں پا کے انہیں ترنا کا مقابلہ کیا پھر ٹی وی پہ دکھایا گیا کتیا جنہوں اپنی بڑھیاں دی غیرت نہیں حضور دی غیرت کتوں آنی ہے وہ جنگلا اپنی بھن اتنے بھیج دینا سی راوی دے اتوں پہ لینی مسلمان ویخ لیں گے اپنی ویخیا گوارا نہیں کیتا انگریزوں نے رکھا دور لانت 1000 بار لعنت کافراں دے قانون چلاون والے کمینے حضور دے دشمن تمہوں میں دس دیا آگاہ کر دیا کنوں کنوں پھانسی لاؤ گے کنوں کنوں پھائے لاؤ گے آگاہ ہو کے دیکھو میرے حضور دے عاشق دا خون دا قطرہ جدو زمین دے پیندا انقلاب آ جاتا ہے کتنے لگے پھر ہو یہ عاشقاں دے خونے میں نہیں وعدہ کیتا 2:15 دا ادھر ویکھو ٹائم پابندی عاشق کتوں پابندی قبول کرتے ہیں یہ تو کدی پھانسی دی پابندی قبول نہیں کرتے مڑے ٹائمنیاں جڑیاں نے گھڑیاں کی کردیاں نے